اللہ تبارک و تعالی جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ دی حمد و ثنا درود و سلام حضور سید کونین نبی الحرمین امام القبلتین وصیلتنا فی الدارین نانا حسنین کریمین طیبین طاہرین احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مقدس طیب طاہر اکمل مکمل بارگاہ وچ ہدیہ درود و سلام نظران عقیدت اپنیاں ارادتاں محبتاں دا خیرات پیش کرن تو بعد حاضرین و سامعین عوام اہل سنت عزیز و پیارے بھائیو آج دی خوبصورت نشست جمعۃ المبارک دیئے ای ماہ مقدس دا پہلا جمعۃ المبارک ہے رمضان شریف دا اللہ رب العزت دا کروڑ ہاں مرتبہ شکر ہے جس مالک نے یہ پسند فرمایا کہ ساری زندگیوں سانو اتنی مہلت عطا کی تھی کہ اے ماہ مقدس ساڑیاں زندگیاں میں بہار بن کے پھر تشریف لے آئے آج ماہ سیام دی 2 تاریخ ہے اس ماہ مقدس دی 3 تاریخ میں جگر گوشہ رسول سیدات النساء العالمین مقام ادب حضرت سیدہ طیبہ طاہرہ ام الحسنین حضرت بی بی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا آپ دے وصال مبارک دی تاریخ ہے عزیزو آپ دی بارگت بھی خراج ہوئے گا نظرانہ محبت آپ دی بارگت بھی پیش کرانگے جس عنوان تے آج جمعۃ المبارک دا خطبہ ہے سارے دوستوں آگائی بھی ہے کہ او عنوان بڑی خوبصورتی والا ویسے تو سارے ذکر بڑے خوبصورت ہیں ان کے بول بہاروں جیسے ان کے بول بہاروں جیسے اور اصحاب ان کے ستاروں جیسے آقا نعمت صلی اللہ تعالی علیہ وسلم دے مبارک فرامین پہ جمعۃ المبارک ہوگا کہ اللہ رب العزت نے سورہ النجم دے وچ ارشاد فرمایا کہ وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى اصول برکت واسطے 4 آیتیں پڑھیں جو موضوع ہے وہ ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى بے نیاد نے ارشاد فرمایا کہ میرا سونا محبوب صلی اللہ تعالی علیہ وسلم جس وقت بھی کوئی کسی مقام پہ نہ لے تو مومن دا حق بندہ ہے کہ فوراً دروشی ایک دن 100 باری 1000 باری جتنا زیادہ پڑے گا اتنا زیادہ زبان بھی صاف ہوئے گی زبان وچ لذت بھی ہوئے گی اتنی چاشنی ہوئے گی گفتگو وچ اتنا پر اثر انداز بھی ہوئے گا اتنی گفتگو درود شریف والی زبان بھی پیاری ہوئی ہے اور میں کہہ دیا بغیر کسی مبالغہ تو درود شریف زبان پڑھن والی زبان دے وچ جڑی منہ چ درود شریف نکلدا او زبان تھوک سٹ دتی جائے اللہ اس تھوک وچ شفاواں رکھے جڑا منہ درود شریف پڑھدا ہے اور جڑی زبان ورد درود کردی تو عزیز دوستو اللہ رب العزت نے ارشاد فرمایا وما ينطق عن الهوى وما ينطق عن الهوى
فرمایا کہ یہ نہیں نطق کرتے، میرا محبوب خود نہیں بولتے. وما ينطق عن الهوى، اپنی خواہش سے نہیں بولتے. ان هو الا وحی یوحا، ان هو الا وحی یوحا، کہ جو کچھ یہ کہتے ہیں یہ سارے کا سارا وحی خدا ہے. اللہ رب العزت وہ مالک خود ارشاد فرما رہے کہ یہ یار نہیں بول تو بول دے میں اللہ بولن تو پاک، اللہ بولن تو پاک، مگر خود ارشاد فرما رہے ہیں اپنی خواہش نہیں بولنا. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا، مگر جو میں اس محبوب کی طرف وحی کرنا. گویا کہ سمجھ آگئی جنیاں گلاں نے جو بھی زبان اقدس چ نکلیا سارے دا سارا کیے وحی خدا. یہ اگے حدیث پاک سے پتہ چلے گا. اور یقیناً قرآن بھی عربی اور دوسرا احادیث بھی عربی. ان اے بھی وانڈ سونے محبوب دی حدیث آ کیتی ہے بھی اے قرآن جے تے اے میرا فرمان ہے، اے اس ذات دا کلام ہے، اے میرا فرمان ہے. حدیث دن الوضاحت ہوئی بڑے غور دنال دب کھب کے حاضری جمعہ المبارک دی سعادت حاصل کر رہے جے چیز نو سننا. اللہ رب العزت سونے محبوب دا صدقہ میری زبان تے کلمت الحق قرآن پڑھیا جا رہے ہیں. تو ارشاد فرمایا کہ اے زبان اقدس دی جڑیاں گلاں نے اے وحی خدا نے. اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت آپ فرمانے نے وہ دہن جس کی ہر بات وحی خدا، وہ دہن جس کی ہر بات وحی خدا، چشمہ علم و حکمت پہ لاکھوں سلام. اے پنجابی پیر سید ناصر شاہ صاحب رحمت اللہ علیہ، اللہ پاک انہیں قبر تے رحمتہ فرمائے. انہیں ترجمہ کیتا میں نے پوچھو بھی شاہ صاحب آکھا میں نے پوچھو میں بھی قرآن پڑھے میں بھی یار دا سونا فرمان پڑھے میں نے پوچھو رب بولا کتوں میں تے شاہ جی تسی دسو. آپ فرمانے رکھ جدوں بول دیں، رکھ جدوں بول دیں اے بور وچوں بول دیں، رکھ جدوں بول دیں اے بور وچوں بول دیں. مقام موسیٰ نبی دا اے کوئی تور وچوں بول دے، فیض بابے بلے دا اے قصور وچوں بول دے. نصر سی ساری نہ چھوڑ کٹ چھٹے میں، نصر سی ساری نہ چھوڑ کٹ چھٹے میں. رب جدوں بول دے حضور وچوں بول دے، اے رب جدوں بول دے حضور وچوں. اللہ اکبر. تو فرمایا ان ہوا الا وحی یوحا. ان دا معنی ہی ہے کہ رب فرماندا ہے کہ گلاں میری نہیں جڑیاں گلاں میرا محبوب پہ کردا جی. اپنی کوئی خواہش نہیں، آپ نہیں بولتا جتنی دیر میں رب نہ چاہواں تو جو چاہتا بنیا. اللہ اکبر. پھر محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے مبارک ہونٹاں دی گل کریے پھر ایک وکھرا انداز عن ابن عباس رضی اللہ تعالی عنہما قال كان رسول الله صلى الله تعالى عليه وسلم افلج الثنيتين اذا تكلم رؤيا كالنور.
یخرج من بین ثنا من بین ثنایاہ. حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ سرکار دے چچا دے بیٹا، سرکار دے چچا دے بیٹا آپ فرماندے نے کہ میں ویکھیا سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم جس وقت لب کھولے تو ثنایا الیاء یخرج من بین ثنایاہ، اے سامنے دو دندن ثنایا آکھ دینے، تھلے والے ثنایا سفلا، اوپر والے ثنایا الیاء. آپ فرماندے نے انہاں دے درمیان وچوں نور دی شعاواں نکل دیاں سن. روشنی انج ہوندی سی، اللہ اکبر، روشنی انج ہوندی سی. فرماندے نے کہ دیواراں جگمگا اٹھدیاں. اے نہیں کہ کوئی مبالغہ ہے، اے سونے محبوب دے چچا دے بیٹا تے صحابی رسول جنہ ویکھیا اپنی حضرت ام المومنین حضرت ام عائشہ صدیقہ عتیقہ رفیقہ رضی اللہ تعالیٰ. آپ فرمانیاں نے کہ میں کچھ سلائی کر رہی سا تے وقت تہجد سی، تہجد وقت سلائی کردیاں فرمانے نے میرے ہاتھ وچوں سوئی ڈگ پئی. اچانک چراغاں وچ تیل نہیں ہوندی، فرمایا چراغاں وچ اس وقت تیل نہیں سی. اس وقت سونا محبوب میرے حجرے میں تشریف لے آئے کہ سرکار نے تبسم فرمایا. میں نو دیکھ کے نا چہرے دے نال چمک اٹھیا، سارا حجرہ کمرہ تے چمک اٹھیا. سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے دیکھ کے فرمایا میری عائشہ کچھ پریشان ہے. عرض کر دن میں کملی والیا میں کچھ سلائی پہ کر دی سا، میرے ہاتھ میں چسوئی گر گئی. سونے محبوب نے ویک کے تبسم فرمایا. جو ہی تبسم فرمایا امام اہل سنت دے چھوٹے بھائی حضرت امام حسن رضا بریلوی آپ تڑپ اٹھے. آپ نے فرمایا جو ہی سرکار نے تبسم فرمایا نا مسکرانا سی یار دا، جو ہی سرکار مسکرائے تے سارا کمرہ انج جگمگا اٹھیا. عاشقاں دی زبان ہی چینج کہہ لئیے کہ سوئی خود بول کے کہہ لگی اماں جی میں ایتھے پئی ہوں، اماں جی میں ایتھے پئی ہوں. اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت دے بھائی حضرت امام حسن رضا بریلوی آپ ایسے محبت نل تڑپ اٹھے فرمانے سوزنے گمشدہ، سوزنے آدھنے سوئی نو، سوزنے گمشدہ ہر ملتی ہے تبسم سے تیرے. ارے سوزنے گمشدہ ملتی ہے تبسم سے تیرے، رات کو دل ارے کرتا ہے اجالا تیرا. یہ بھی بات سننا، بادشاہ گزرے اکبر بادشاہ ان دے ایک وزیر بیربل محل دے وچ ہوا چلی تے ساری ماشاءاللہ بند ہو گئی، ہنیرا تے بادشاہ پریشان ہو گیا. وہ کہنے لگا اتنا اندھیرا ہو گیا ایڈی وڈی بادشاہی چ اتنا ہنیرا ہو گیا سجے کھبے دا کچھ دا پتہ نہیں چلدا پھر ٹرنا کیڑے پاسے. بیربل قبر وچ کی بن سی، قبر ایڈی 4 دیواراں. کسی پوچھا نہیں کسی نو بھی تیرے گھر کون ہے، انہوں نے کہا 4 دیواراں چھت اور میں. تیرے گھر کون ہے، 4 دیواراں چھت اور قبر کی بن سی. اللہ اکبر. بیربل وزیر کہنے لگاؤ بادشاہ جس وقت سرکار دنیا تے نہیں نہ ایسا تے سکے پتر ماما ویچ دیں دیا، پیو بڑھڑی ہوندے نے گھرو کٹ دیں دیا، بیٹیاں نو بہنوں نو بھائی زندہ کر گو. سرکار آئے نے تے کڈی روشنی ہوگی. ہن سونا محبوب عالم برزخ وچے جویں ہی آپا جانا ہے روشنیاں روشنیاں نے. جس پاس سے محبوب دی تشریف آوری ہونی ہوتا ہے روشنی روشنی روشنی. اللہ اکبر. تو میں گل چھڑ گئی سرکار دے تبسم فرما یار دے بولن ان کے بول بہاروں جیسے اے تے سرکار دا بولنا ہے نا. اللہ اکبر. ہن جڑا منہ وچ نکلدا پے لفظ کنوں آندے، لفظ آندے نے جو منہ وچ نکلے انہاں نوں کی آندے لفظ. لفظ جڑے نکلے لفظ او کی بنے
سرکار دے غلام سن حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ اے حدیث نو یاد کردے سن. ایک غلام سن سونے محبوب دے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ. انہاں دا کم سی جو بھی یار دی زبان چ نکلنا تے فوراً انہوں لکھ لے. یہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ آپ دی عادت سی جو چیز سرکار نے نطق فرمانی جو بولنا انہوں لکھ لینا بس ایک کام چلدا رہا. عن عبداللہ بن عمر رضی اللہ تعالی قال قلت اکتب شیئن اسمع من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارود حفظہ. پھر انہیں یاد کرنا لکھ لینا پھر یاد کرنا. اللہ اکبر. ایک دن فنحتنی قریشیاں آکھیا بھی ایک ہی گل کدی یار مسکران دے ہوندے کدی غصے وچ کدی خوشی وچ کدی غمی وچ جو کچھ ہر شے لکھی جا رہے تے ہر چیز نہ لکھیا کر. آمن والے لوگ متذبذب ہو جان گے ڈبل مائنڈڈ ہو جان گے بھی ایک گل ہن مزاح دی سی کہ یا نہ پیا. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے مزاج فرمایا یا کہ سرکار نے غضب اچ فرمایا یہ ونڈ نہیں ہونی ہر چیز نہ لکھیا کر بس ایک کہنا سی. تو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ لکھنا بند کر دیتا. اس زبان دیاں گلاں لکھنیاں بند کر دیتا لکھ دے نہیں. سرکار نے توجہ کی توجہ بڑی پیاری اللہ کرے او توجہ ساڈے لے بھی ہو جائے تو سانو بھی ایسا بنن دی اللہ توفیق دے وے کہ اسی او توجہ نو قبول کرنا لے بن جائیے. اللہ اکبر. مدینے دا والی ساڈے تے کرم فرما رہے ساڈی اس پاسے توجہ ہی کفیت مسلمان کفیت بنانے حال نہیں مقام نہیں کفیت ماز کفیت. اللہ اکبر. سنو عزیزان اسلام ذرا توجہ کرو. آقا انعام صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سونے محبوب نے جس وقت توجہ فرمائی سرکار فرمایا عبداللہ آقا حکم ہوئے فرمایا تو لکھتا کیوں نہیں. عرض کردے نے کملی والے ہو مینوں تے روک دیتا گیا ہے میرے پیر بھائی اے فنحتنی قریش اے قریشی لوگ کہنے نے ہر گل نہ لکھیا کر کیونکہ کدی سرکار اے کیڑے موڈ وچ ہوندے نے کدی سرکار کیڑے موڈ وچ ہوندے نے ہر گل نہ لکھیا کر. کملی والے آؤ میں تے اس واسطے لکھنا بند کر دیتا. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے جو ہی سنیا یار دا انداز ویکھو میرے محبوب نے سرکار نے فاؤما بیسبوعی الافی سرکار نے اپنی مبارک انگل اپنی زبان دی طرف لگائے. سرکار نے اس سے طرح اشارہ فرما کے ارشاد فرمایا عبداللہ آقا حکاموں میں فرمایا کہ ہر چیز لکھ لیا کر اکتب اے تینو حکم ہر چیز لکھ لیا کر. آقا لوگ کہندے نے کدی آپ مسکراندے ہوندے نے کدی غضب وچ ہوندے نے کدی کی کفیت ہوندی ہے کدی کی کفیت ہوندی ہے. سونے میں سوجہ تو کملی والیاں لکھنا بند کر دیتا ہے. سرکار فرمایا اکتب لکھ لیا کر فوالذی نفس بیدی مینوں اس رب دی قسم جن دے قبضہ قدرت وچ میں محمد دی جان ما یخرج منہ الا الحق جو کچھ میرے منہ وچوں نکلے عبداللہ لکھ لیا کر موڈ جیڑا بھی ہوئے میں محمد دی زبان وچوں حق ہی نکلدا ہے. موڈ جیڑا بھی موڈ ہوئے فرمایا میری زبان چ کدی حق تو سوا کچھ نکلیا. اللہ اکبر اللہ اکبر. سونے محبوب دے سونے غلاموں اے سن لکھن والے ایک سن جڑے انہاں پیاریاں ان کے بول بہاروں جیسے جڑے یاد کر دے سن کول بیٹھا رہنا کول بیٹھ کے نالی یار میں رہنا پھر جو گلہ نکلیاں فوراں یاد کرنا. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ
آپ یاد کرتے سن زبانی کول بیٹھے روزانہ آج کول آ کے بیٹھ جانا تے چہرے نو ویندیا رہنا کول آ کے بیٹھ جانا تے چہرے نو ویندیا رہنا بس ویندیا ویندے سرکار نے فرمایا یا ابا ہریرہ ہے ابو ہریرہ زرغبن تزدد حبن ایک دن چھڑ کے ملیا کر محبت ود دی ایک دن چھڑ کے ملا کر محبت ود دی بڑھ جائے گی محبت جو ہی پھر سرکار دا فرمان سنیا تو اٹھ بیٹھے پھر یہ نہیں کہ پشت کر کے جانا ان جی پچھے ہٹ دے مرشد کائنات بیٹھے نے مرشد اعظم بیٹھے نے ان جی پچھے ہٹ دے جا رہے سن ویچ ایک ستون آیا بس وہ ستون دا آنا کہ سرکار دی صورت جیڑی نظر نہ آئی صحابی پھر دوڑ کے تے آ کے کول بے کے رض کی تھی کملی والے میرے کل دین نہیں لنگنا میرے کل دین نہیں لنگنا سونیا اے ستون درمیان وچ آیا ہے مینوں اینا کو نظر نہیں آئے جتے میرا دل نہیں برداشت کر سکیا تے سارا دن میں ابو ہریرہ کی نکلنا سونیا میرے کل سارا دن نہیں نکلنا تے خدا را محبت پاویں تھوڑی یہ چوکھیے میں رکھو آدھے قدمہ وچ اللہ تو عزیزو انہوں نے کتنی محبت آخر کول بیٹھے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چیز کی تھی کملی والیا اسمع من کا میں سننا توڑیاں گلہ اسمع من کا حدیثاً کثیرہ ساہو مگر بھول جاتا ہوں جتنی باتیں یاد کرتا ہوں بھول جاتا ہوں لاجپال محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابسط ردا کا ابسط ہو فرمایا ابسط ردا اپنی چادر بچھا ہن حافظہ کمزور ہوئے تے کسی وڈے تو وڈے حکیم نہ رجوع کرنا ہے کسی وڈے تو وڈے ڈاکٹر نہ رجوع کرنا ہے مگر اس ڈاکٹر تو وڈا رب دی کائنات وچ کوئی بڑا ڈاکٹر نہیں اس محبوب تو ود کے کوئی حکیم نہیں رب دی پوری کائنات نو انسانیت تو لے کے آخر تک جو عقل اللہ نے میرے تیرے سونے محبوب نو عطا کیتی ہے خدا دی قسم نبیوں نو بھی عطا نے سونے محبوب نے سنیا تو سن کے فرمایا ابسط ردا اپنی چادر بچھا نالے انہوں نے پتہ سی یہ عقیدہ ہون نکلے کہ نبیاں تے ولیاں کو نہ منگو یہ عقیدہ ہون نکلے صحابہ دا عقیدہ یہ سی اللہ والے ہی اللہ کو لے کے دیں گے اللہ والے ہی اللہ کو لے کے تو سرکار تے قاسم اللہ فرمائے انہا تو انہا کل قاسم اور سرکار خود فرمایا قاسم میں ہوں خزانے رب کے تے ساڑھا عقیدہ یہ ہے کہ خزانے رب دینے تے ونڈن آلہ آمینہ دسون اللہ تو سرکار فرمایا اے چادر بچھاؤ ابسط ردا چادر بچ گئی فبسطہو فرمایا چادر بچ گئی فغارفا بیدئی این چلو بھر بھر کی چادر دے این چلو بھر بھر ہوا وچ بظاہر کوئی چیز نظر آ نہیں کوئی چیز نظر نہیں آ اے اٹھا کے لجپال محبوب نے جس وقت اس چادر چ رکھیا تے رکھ کے تے فرمایا ہن اٹھا لے سینے نال لا لے جو ہی سینے نال چادر لگی حضرت امام بخاری فرماندے نے جو کچھ پہلے بھی بھولے ہوئے سن سارا کچھ یاد ہو گیا سارا کچھ ہر شے یاد آ گیا جو بھولے ہوئے سن ہر چیز یاد آ گیا اللہ ایو سنجڑے انہا مبارک بولن زبانی یاد کرنے اتنی کثرت نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ روایات میں اور آؤ مسلمان بھائیو آقا نعمت صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا سرکار دی پہلے میں بات سنائیے انہا ہونٹاں دی اس منہ پھر جڑے لکھ دے سن انہا دی بات سنائی پھر ان دے تو گل چلی جڑے یاد کر دے سن جنہاں نے یاد نہیں پہ ہوں سن انہوں دی گل سنائی آؤ ذرا سنو تو سہیں سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا اے ابو ہریرہ کوئی ہے جنہوں میں
کچھ سکھاواں اور پھر یاد کر کے اگے لوگاں نو سناوے. گویا کہ کہنا چاہتے سن کہ کوئی ہے جڑا انہاں گلاں دا امین بننا چاہتا ہے تے میں انہوں پھر گلاں سمجھاواں. اللہ اکبر. عزیزان اسلام توجہ فرماؤ. اللہ پاک سلامت رکھے، آباد رہو، شاد رہو. آؤ ذرا سنو تو صحیح. سن ترمذی شریف دے وچ اے حدیث مبارکہ ہیں جو میں سنا رہا ہوں. آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام جو سرکار فرمایا کوئی ہووے جنوں میں ایک گلاں دساں. آقا کی ارشاد فرمانا چاہندے ہو؟ فرمایا دساں گے انہوں جیڑا انہاں نوں یاد کر لوے گا، یاد کرن تو بعد عمل کرے گا، پھر لوگاں نوں بھی سکھائے گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نیڑے ہو کے عرض کیتی. فقال ابو ہریرہ فقلت انا یا رسول اللہ، کملی والے اے سعادت مینوں عطا فرماؤ. اللہ اکبر. اس زبان دی گل شروع ہو گئی. اے کسے اے عام فہمدی نہیں، کچی پکی روٹی دی بات نہیں، بلکہ سونے مصطفیٰ جان رحمت دی حدیث خوشبودار سنا رہا ہوا. سرکار نے جو ہی فرمایا حضرت ابو ہریرہ تیار ہو گئے. عرض کر دینے کملی والے ہو تسی سناؤ تے صحیح اے اپنے اے بہاراں جیسے اے بول عطا کرو. کملی والے ہو میں یاد کرانگا، یاد کرن تو بعد میں نہ تے عمل پیرے ہوواں گا. عمل کرن تو بعد کملی والے سونیا محبوبہ میں اللہ دے بندیاں بھی اپنی امتی تواڈی امت نو اپنے مسلمان بھائیاں مومناں نو بھی یاد کرواواں گا. سرکار نے فرمایا ابو ہریرہ سن لے. اللہ اکبر. انداز کی نے حدیث وچ بیان ہوئے. فرمایا فاخذ بیدی، سرکار نے ہاتھ پکڑیا. فعدہ خمسن، سونے محبوب نے ہاتھ پکڑ کے فرمایا اے ابو ہریرہ حق حکم ہوئی. فرمایا ابو ہریرہ اتق المحارم تقل عابد الناس. سونے محبوب فرمایا ابو ہریرہ یاد کر لا حرام کما تو اپنے آپ نو روک لے، بریاں مجلساں تو روک لے، پر برے آڈیاں تو روک لے، اے برے کما تو روک لے. سرکار فرمایا برے بول تو روک لے، اے بری سوچ تو روک لے، برا سنن تو روک جا. سرکار فرمایا اتق المحارم تکن عابد الناس. اپنے آپ نو اے برائی دے رستیاں تو روک لے. رب دی کائنات وچ تیرے تو ود کے کیڑا عبادت گزار ہونا ہے. اپنے آپ نو برائی دے رستے تو روک. اے نہیں نعوذ باللہ من ذالک کوئی اونا دے مبارک زندگی چ کوئی عملہ. سرکار نے سانو ارشاد فرمایا. اونا نے اے وعدہ کیتا سی کملی والیا میں پہنچاواں گا گل. آج اتنی صدیاں تو بعد اسی نورانی مسجد بیٹھ کے اس حدیث پاک نو سن رہے ہیں. میرے مصطفیٰ دے کتنے پیارے اور امین غلام نے جو کچھ یار کو لے پہنچا رہے ہیں. آج بھی فیض بٹ رہے. فرمایا اتق المحارم تکن عابد الناس. فرمایا لوگوں میں تم عبادت گزار ہو جاؤ گے جب تم برے کاموں سے اپنے آپ کو بچا لو. پہلی بات. دوسرا وَأَرْضَ بَمَا قَسَمَ اللَّهُ لَكَ تَكُنْ أَغْنَى النَّاسِ. فرمایا وَرْضَ راضی ہو جا بِمَا قَسَمَ اللَّهُ لَكَ تَكُنْ أَغْنَى النَّاسِ. جنہ اللہ تینوں دیتا ہے ان دے دین تے تو راضی ہو جا. جنہ تینوں اللہ دیتا ہے ان دی تقسیم تے تو راضی ہو جا. فرمایا راضی ہونا تیرا کام ہے. لاجپال محبوب نے فرمایا اللہ تیرا دل اے غنی نال بھر دے گا، غنا نال بھر دے گا. سونے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے سونے غلاموں فرمایا تو غنی ہو جائیں گا لوگاں وچوں جے تو رب دے دیتے ہوئے ترازی ہو.
آؤ حضرت پیر علی دا فرمان سنو. حضرت مولا مشکل کشا تاجدار حلاتا آپ دا فرمان اے جملے جڑے نے میں عربی تو بعد اے سناواں گا یاد کر لینا. عن علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم من رضی بالقلیل من الرزق. حضرت مولا مشکل کشا فرمایا میں سرکار کو سنے آئے سونے محبوب نے ارشاد فرمایا علی سرکار حکم ہوئے سرکار فرمایا جیڑا رب دے دیتے تھوڑے رزق تے راضی ہو گیا جیڑا رب دے دیتے تھوڑے رزق تے من رضی بالقلیلی من الرزق. اگر رب دے دیتے ہوئے تے یہ تھوڑے مال تے کو خوش ہو گیا جنہ میرے رب نے عطا کر دیتا اندے تے راضی ہو گیا. فرمایا رضی اللہ منہ بالقلیل من العملی. اللہ رب العزت او بندے تو جیڑے بندے نو رزق تھوڑا ملیا انہیں نہ شکری نہیں کی تھی انہیں کہہ دیتا حسبک اللہ میرا اللہ کافی ہے یا اللہ تیرا شکر ہے وگرنہ میں عمل ہوئے کھاؤ میں تیس لائق بھی نہیں اس سانسان دے لائق بھی نہیں. تیرے کتنی رحمتہ تیرے کتنے فضل تے کرم نے. مولا مشکل کشا فرمایا سونے محبوب نے ارشاد فرمایا جیڑا اللہ دے تھوڑے دیتے تے راضی ہو گیا قیامت والے دن او رب کبریا ان دے تھوڑے عمل تے راضی ہو جائے گا. اللہ حق جاری زندہ باد اللہ اکبر. اور جن نے آکھے بھی راضی کو نہیں جن نے کہہ دیتا بھی میں راضی نہیں اللہ. یہ بھی سن ترمذی شریف کی حدیث پاک اے حضرت ابو ہریرہ فرمانے نے سونے محبوب صلی اللہ تعالی وسلم ارشاد فرمانا ابی ہریرہ تھا اور نبی صلی اللہ تعالی وسلم قال ان اللہ تعالی یقول یا ابن آدم تفرغ لعبادت املا صدرک غنن و اسد فقر. سونے محبوب نے ارشاد فرمایا ابو ہریرہ آقا حضرت ابو ہریرہ سونے نبی نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ اللہ پہ فرمانا ان اللہ تعالی یقول یا ابن آدم اے آدم دے بچوں سن لو اللہ پہ فرما دے اے اولاد آدم تفرغ لی عبادتی اپنے آپ نے میری طرف یکس کر لے چھوڑ دے دنیا دے جنجیڑے چھوڑ دے تفرغ لعبادتی املا صدرک. رب فرمایا تیرا سینہ میں بھر دے مانگا جے تو املا صدرک غنن تینو غنی کر دے مانگا جے تو رب پہ فرمان دے میری طرف یکسوئی کر لے بس تیری منزل میں والذین ہاجروا فی اللہ تیرا اٹھنا بیٹھنا چلنا پھرنا فقط اللہ واسطے ہو جائے تو اللہ پہ فرمان دے تفرغ لعبادتی املا صدرک غنن واسد فقر. رب پہ فرمان دے تیری محتاجی مکا دیاں گا تیری پوری زندگی وچ ایک دن بھی ایسا نہیں آئے گا کہ تو کسی دا محتاج بن وَإِلَّا تَفْعَلْ. اور فرمایا اگر تو ایمیں نہ کیتا میری طرف یکسوئی نہ کیتی اللہ اکبر تو سونے محبوب نے ارشاد فرمایا رب پہ فرمان ہے ملات یدیک شغلن ولم اسد فقرک. فرمایا کہ جے تو میرے لئے یکسوئی نہ کیتی تو آکھیا نماز نہیں پڑھ سکتے کام بڑے سن روزہ نہیں رکھ سکیا گرمی بڑی سی کام کار کرنے سن زکاة نہیں دیتی میرے مالچ کمی ہوگی تھوڑے جان گئی استطاعت رکھن دے باوجود عمرہ نہیں کیتا حج دی توفیق رکھ دے ہویا حج نہیں کیتی فرمایا تم نے ملن واسطے میرے رستے اتنی چلیا میرے والے یکسوئی نہیں کیتی تو رب فرمایا اوے کام کرن والیا تینو اینا کو مصروف کر دیاں گا کام کردہ کردہ تو تھک جائے گا محتاجی تیری مکنی پھر بھی
کام کر کر کے تو تھک جائے بڑے کام تسی اور میں اسی اپنے کناں نال کتنے لوگاں دکھ سنے نے بڑا کمانے بڑا کرنے بندا جڑدا کچھ اللہ رب العزت دی طرفوں توجہ اور شریعت مصطفیٰ دی طرفوں اے عدم توجہ دا ثمرہ مل رہے ہیں اینا کام کرن دے باوجود اتنی تغد اور محنت مشقت کرن دے باوجود بھی کچھ چیز ہاتھ اللہ اللہ تو کی فرمایا اے ابو ہریرہ جی آقا فرمایا کہ اللہ دے دیتے تو راضی ہو جا رب تینوں غنی کر دے گا رب تینوں غنی کر دے گا لاجپال محبوب دا ایک ایک جملہ اتنا پیارا ہے زندگیاں بند پہ کردہ ہے سرکار فرمایا ابو ہریرہ یاد کر لیں آقا ارشاد فرماؤ فرمایا وَأَحْسِنْ إِلَى جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا فرمایا ابو ہریرہ اپنے پڑوسیاں نال پیار کر اپنے پڑوسیاں دے نال اے محبت والا رویہ رکھ سرکار فرمایا تو مومن بن جائے گا تو ایمان ایک کامل ایمان والا بن جائے گا اللہ اکبر عام مسلمان بھائیو ذرا توجہ تے کرنا میرے محبوب نے جس وقت ہمسائیگی بیان کی تھی فرمایا 40 گھر دائیں بائیں کے پیچھے اے پڑوس چلتا ہے میرے نبی فرمایا اے صحابہ سن لو او بندہ کائنات دا لعنتی ترین شخص ہے جڑا اپنے پڑوسی دے گھر بد نظری کردا ہے اپنے پڑوسی دے گھر بری نظر رکھدا ہے ذرا مسلمان بھائیہ سن میرے نبی فرمایا اللہ قرآن وچ اور سرکار فرمایا اتنے حکم اتنے احکام نازل فرمائے نے پڑوسیاں دے حق وچ میرے نبی فرمایا میں محمد نو خدشہ ہویا کہ دے پڑوسی جائیداد تے وراثت وچ حقدار نہ بن جان میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم گھر گوشت لے کے آئے سرکار فرمایا عائشہ آقا حکم ہوئے فرمایا بڑھاؤ ذرا پانی زیادہ پا لینا عرض کر دیا رے کملی والی آؤ شورہ زیادہ بڑھان دی وجہ کیے فرمایا عائشہ اس محلے وچ میں محمد کلا نہیں بلکہ میرے پڑوسی ویرانے نے آج میں گھر سالن بڑھاواں گا اپنے پڑوسیاں دے گھر بھی بھیجاں گا مسلمان بھائیو میں اور تو اسی کتھے پہنچ گئے اسی ذرا ویکھیے تے صحیح لاجپال محبوب فرمایا مومن ہون دی نشانی ہے پڑوسیوں نال پیار کرو ہمسایہ تو میرے نبی فرمایا ماں جایا ہے آؤ ذرا سنو تے صحیح لاجپال محبوب دے غلاموں اگر کوئی بندہ پڑوسیاں تو تنگ ہوئے لاجپال محبوب فرمایا جے کوئی دنیا تے رہ کے پڑوسی کلو تنگ ہوئے فرمایا تنگ کرنے والے نال قبر بھی نہ بناوے آجے کیونکہ جیڑا دنیا تے تنگ کردہ ہے سرکار فرمایا انہوں ان دے عمل دی وجہ تو قبر وچ عذاب ہوئے گا اوتے جا کے بھی ان دی عذاب دی بنا تے پڑوسی تنگ ہو جائے اللہ عزیزو ساڑھے رویے کی نے سرکار فرمایا کہ وَأَحْسِنْ إِلَى جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا لاجپال محبوب فرمائے پڑوسی نال پیار کر مومن بن گئے کیا حضرت ابو ہریرہ مومن نہیں سن سرکار فرمائے گل پہنچانی ساڑھے تکر پیغام پہنچے آج اسی اس بھٹی تو گزر رہے ہیں جے کسے گھر آج سالن بھیج دئیے تو نہ بلی مو مار گئی ہوئی بچ گیا ہوئے گا جھوٹا ساڑھل بھیج دیتا ہے کیوں شریعت والا ماحول نے کچھ جڑے ساڑھے وچ بسن والے سن او اپنے ہی رویے چھڑ گیا وگرنہ سانو تے کلچر جڑا مصطفیٰ جان رحمت نے عطا کیتے نا ان دے وچ تے خیریں تے بھلائیاں بھلائیاں اللہ اکبر اس قدر محبوب کریم صلی اللہ علیہ وسلم اور سنو پڑوسیاں دا حق بیان کرنا سرکار فرمایا چوتھی گل وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ تَكُنْ مُسْلِمًا فرمایا ابو ہریرہ جو اپنے واسطے پسند کرے نا اپنے بھرا واسطے بھی وہی پسند کر جو اپنے واسطے پسند کرے اپنے بھائی واسطے بھی وہی پسند کر تو مسلمان ہو جائے
اسلام والا ہو جائے گا۔ اللہ اکبر۔ اور اس بات کی طرف توجہ کرنا، لاجپال محبوب دے غلاموں فرمایا والا اس بات سے بھی اسی کہنے ہیں بھی سارا کچھ ساڈے کو ہونا چاہیے۔ ساڈا سگا بھائی علمان الحفیظ دم ٹونے والے ساتھی دے کول ایک کیس آیا عامل سے کی کیس دے رہے سکا بھائی سکے بھائی واسطے آیا کھڑا سی، کوئی اس طرح دا تریز دے کہ میرا بھائی مر جائے۔ انہاں مروانا کیوں چاہنے؟ آندھے ایک 10 مرلے دا پلاٹ ہے، اگر میرا بھائی مر جائے تو وہ پھر میرے کھاتے آ جائے۔ اللہ لمحہ فکر ہے، زمین ساری زمین اللہ دی ہے۔ اذا زلزلت الارض زلزالها، جس دن زلزلہ آئے گا القاریہ، جس دن وہ قاریہ دی آواز اٹھے گی ہر چیز تے دھری دی دھری رہ جائے گی۔ اللہ اکبر۔ الہاکم التکاثر، ہلاک کر دیا تمہیں مال کی کثرت نے، حتی زرتم المقابر، یہاں تک کہ تم نے قبروں کا منہ جا دیکھا۔ مال دی کثرت نے اتنا کو بندیاں نو دنیا میں لگا دیا، بس ہر لمحے مال دی سوچ، مال دا فکر۔ اللہ اکبر۔ تو عزیزو فرمایا وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ تَكُنْ مُسْلِمًا، فرمایا جو اپنے واسطے پسند کریں اپنے بھرا واسطے پسند کر تو اسلام والا ہو جائیں گا۔ اور فرمایا وَلَا تُكْسِرْ الضَّاحِكَ فَإِنَّ كَثْرَةَ الضَّاحِكِ تُمِيتُ الْقَلْبَ، زیادہ ہنسیا نہ کر۔ سرکار فرمایا حضرت جنہاں دی تربیت مصطفیٰ جان رحمت نے کی تھی، کیا وہ ہر وقت ہستے رہندے ہوں گے؟ نا نا نا، بلکہ میں حضرت ابو ہریرہ پہ روایت، آپ بیٹھے سنت لاجپال محبوب نے فرمایا جنہاں مر جانا ہوئے نا انہاں دے منہ تے کدی مسکراہٹا نہیں ہوندا، جنہاں مرنا ہوئے انہاں دے منہ تے مسکراہٹ۔ موت ایک ایسا ساتھی ہے، میں دونوں پتہ ہے کس وقت ساڈا ساتھی آ جائے گا، اسے نال لے جائے گا، سانو روئے زمین دی کوئی طاقت روک نہیں سکتی، جانا پوے گا۔ ساڈی اکھاں دے سامنے کتنے گبرو، کتنے جوان، کتنے ساڈی اکھاں دے تارے، اللہ اکبر، ساڈے کو بھی چھڑ گئے۔ اے ماہ رمضان ہے، پہلے جمعہ المبارک دی سعادت حاصل کر رہے، دیکھ رو کتنے ساتھی بیٹھنے والے سے مگر نظر ہے۔ اللہ اکبر۔ فرمایا زیادہ ہنسیا نہ کر، حسن القلب تمیت القلب، فرمایا کہ جیڑا بندہ ہسدا ہے ان دا دل مردہ ہو جاتا، ہر وقت بندے چاندے ہسنا نے۔ اللہ اکبر۔ اور لاجپال محبوب دے غلاموں، لاجپال محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا لو تعلمون ما عالم لضحکتم قلیلا ولبقیتم کثیرا، فرمایا غلاموں جتنا کچھ میں محمد جاننا وا جے تسی بھی نہ جان دو، سرکار فرمایا غلاموں ساری زندگی جتنا کچھ میں جاننا وا جے تسی جان جاؤ، سرکار فرمایا ہسو کم تے روو زیادہ، اندی کی وجہ ہے اللہ اکبر، کیونکہ لاجپال محبوب فرمایا دل مردہ ہو جاندہ ہے۔ آ مسلمان بھائیو، سرکار 63 سال 63 برس دی مبارک عمر تک یہ دیکھو تے صحیح کس وقت لاجپال محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے مسکراندہ ہویا گزاریا۔ جے تشریف لیا یہودی پیچھے پیچھے، عیسائی پیچھے پیچھے میرے محبوب دے قتل دا ارادہ رکھ دینے، جے لاجپال محبوب صلی اللہ تعالی علیہ وسلم مبارک عمر 12 سال عمر ہوئے، اپنے چاچا نال یمن دی جانب جاؤ، یمن دا راہب او کہندا ہے اے او نبی، اے او نبی جنہیں بنی اسرائیل تو اے نبوت ختم کر دیتی، اے پھر اے نبوت حضرت سیدنا اسماعیل علیہ السلام دے خاندان میں چاگی۔ آ مسلمان بھائیو ذرا سنو تے صحیح، لاجپال محبوب فرمایا ابو ہریرہ زیادہ حسین
جڑے زیادہ ہسدے نے انہاں دے دل مردہ ہو جاندے نے۔ اج مسلمان بھائیو اسی خوشیاں دی محفلاں لبنے آ، اسی نے دن رات اسی ہسدے ہوئیے، کدی بھی ساڈے اے غم نیڑے نہ آوے۔ میں دسنا چاہنا وا اپنے سونے محبوب دی زندگی دا مبارک پہلو پڑھاؤ۔ اے وادی طائف وچ میرا محبوب عرشاں فرشاں دا مالک رب نے خیر کثیر عطا کیتا ہے۔ میرے محبوب نے جس وقت طائف دے سرداراں نو دعوت اسلام دتی، ادھروں بھی لوگ نکل آئے، ادھروں بھی سردار نکل آئے، ادھروں بھی سردار نکل آئے۔ اللہ اکبر، کدی او منظر بھی یاد کیتا کر، اے کوئی عام انسان نہیں، رب دی خدائی وچ اے رب نو ساریاں تو زیادہ عظیم ہے۔ اللہ اکبر، رب بھی حوصلے والا، ان یار بھی حوصلے والا۔ ایک سردار نے ادھروں پکڑیا، ایک سردار نے ادھروں پکڑیا، ایک سردار پچھو دھکے دیندا ہے، میرا محبوب کدی زمین تے گردا ہے اور پھر اٹھا لیندے نے، سرکار زمین تے گردے نے پھر اٹھا لیندے نے۔ اتنا رحمت دی دستار پہننے والا محبوب ہے، لو لوہان رنگین جوتے نے۔ اللہ اکبر، فرشتے عرض کیتی کملی والے آؤ، جے فرماؤ اے طائف دیاں پہاڑیاں جوڑ دئیے، لوگ پس جاون گے۔ اللہ اکبر، سورج نو کھچن والا فرشتہ آیا، کملی والے آؤ، جے سونیا تسی حکم دے وہ میں سورج نو اتنا نیڑے کر دیوا، ایک لمحے کے لحظے وچ اے سارے بھج جاون گے۔ اے بارش والا فرشتہ، ہوا والا فرشتہ، زمین والا فرشتہ، سرکار فرمایا حسبک اللہ، میرا اللہ میرے واسطے کافی ہے۔ جے تسی چاہتے ہو میں محمد نال اے تھوڑا جھٹ بیٹھنا ہو جاوے، سرکار فرمایا میں دعا پہ کرنا وا، تسی آمین کہہ دے وہ۔ سرکار نے وادی طائف دے انہاں باشندیاں واسطے گورے گورے ہاتھ چالے، سرکار ہاتھ چاہ کے فرمایا اللہ میں تیرا یار، میری حالت لینا ویکھ، میری ہتھاں والے ویکھ، میں تیرا یار چاہنا وا، اس بستی والے نو ہدایت عطا فرما دے۔ روندیاں لمحات گزرے، جب دنیا تے تشریف لے آئے رب حولی امتی، معراج تے گئے رب حولی امتی، اللہم اغفر لی امتی۔ حضرت فضل ابن عباس فرماندے نے قبر وچ رکھ دیتا اللہم اغفر لی امتی، اللہ میری امت نو بخش دے۔ آ مسلمان بھائیو توجہ کرو، سرکار فرمایا زیادہ ہنسی نہ، زیادہ داہک نہ کر، کیوں؟ جلے دندان نظر آن، دندان نظر آن، دندان سرکار فرما دے سن تبسم، تے تبسم دے عالم آ، تبسم ویک کے غیر مسلم کلمہ پڑھ جاندے سن۔ تبسم ویک کے، تبسم اتنا پیارا ہے، مگر ضرورت دیکھو تو صحیح، مسکرانا، اللہ اکبر، مسکران دے اگر انداز سکھے جان تے اس رب دے سونے محبوب کو سکھے جان۔ تبسم فرمان دے سن، اور لجپال محبوب دے غلاموں، اے 5 وصیتہ سرکار نے حضرت سیدنا ابو ہریرہ کی، حضرت صاحب مشکات لکھا کتاب الرقاق، حضرت عمر بن میمون رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے سونے نبی نے ارشاد فرمایا، بڑیاں غور طلب اللہ، سرکار فرمائے 5 چیزاں نو میری امت غنیمت سمجھے۔ کنیاں چیزاں نو؟ 5 چیزاں نو میری امت غنیمت سمجھے۔ عرض کی تھی کملی والے ارشاد فرماؤ، فرمایا کہ پہلی چیز اغتنم خمسن قبل خمس، فرمایا شباب قبل حرم، فرمایا جوانی نو پڑے پہ تے غنیمت سمجھ، جوانی نو پڑے پہ تے غنیمت سمجھ۔ آج جوان کڑیل بازو، سرمگی اکھاں اور ہرنی دے بچے دی گردن دی طرح، ان دی رنگت دی طرح اتنی پیاری گردن اور نقوش اتنے پیارے، اتنا سونا تینوں بنایا ہے، کتنے ایسے نوجوان ان چکراں وچ پڑھ لانگے، کر لانگے، کرا لانگے، انہیں جو گویں رہندے کہ سجدہ ہی کر سکن۔
انہیں جوگے بھی اس وقت آندے نے مگر مولانا رومی فرماندے نے در جوانی توبہ کر در شیوائے پیغمبری در جوانی توبہ کر در شیوائے پیغمبری اللہ رب العزت کی خواہش بھی ہے اللہ اکبر رب پہ فرماندہ ہے جس وقت کو جوانی وچ میرے رستے تے آوے او مینوں بڑا پیارا لگدا ہے کڑیل بازو ہون مضبوط بازو ہون گٹے گوڈے مضبوط ہون اللہ اکبر بندہ رب دے حضور حاضری دین والا ہوے اور فرمایا کہ جوانی دی عبادت انجی گویا کی انبیاء دی عبادت ہے اللہ دے سونے محبوب دا فرمان سنو ساڑے محبوب نے کتنا پیارا ارشاد فرمایا جوانو اے چوکا وچ کھلونا جوانی نے کسے دی تھی بہنوں دیکھنا جوانی نے سارا دن اے زبان البکواس کرنا جوانی نے اے سارا دن سیل فون پہ بیٹھ کے اے فلمات ڈرامے سانگ سنن دا جوانی نے اس سے موبائل وچ اے رقص بھر دے ہوئے اے کنجریاں دے ڈانس رکھے ہون اور دوسری سائڈ تے تلاوت کتاب رحمت رکھی ہوئے کدی تلاوت سندا ہے کدی گانے سندا ہے اینو جوانی نہیں کہندے لجپال محبوب فرمایا جوانی تے اس بات نائے تہجد ویلا ہوئے اے سارے لوگ ستے ہوئے ان دی پیشانی رب دے حضور جمی ہوئے فرمایا کوئی اپنے آپ نو اس مقام تے اتار لوے لجپال محبوب دے غلامو سونے نبی فرمایا جس وقت کوئی جوان توبہ کردا ہے اے جوان دی توبہ رب نو اتنی پیاری لگ دی ہے اتنا رب نو جوان پیارا لگدا ہے اور جوان بھی اس قسم دا نہ ہوے اے سویرے گناہ کردا ہوے پچھلے وقت میں توبہ کردا ہوے پھر پچھلے وقت وچ گناہ کردا ہوے توبہ توڑن والا نہیں اے توبہ تے قائم رہنے والا اگر میں اشارہ کرا حضرت عبداللہ ابن مبارک اے رحمت اللہ علیہ اللہ دے کامل ولی نے ایک جوانی ایک عورت نال معاشقہ ہو گیا عشق کرن لگ پے یک ٹھنڈی رات عورت نے بلایا جس وقت بلا کے حضرت عبداللہ ابن مبارک کھڑے ہو کے ان دے دروازے دے سامنے ان دے انتظار پہ کر دینے ایک اس وقت جھلک بھی کھائے گی ساری رات گزار دیتی فجر دی اذان ہوئی اللہ اکبر فرمانے نے ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے کہیں کعبہ گر نہ جائے تیری مست جستجو سے ایڈی جستجو نل مؤذن نے اذان پڑی اللہ اکبر دی صدا میرے دل تے آ کے لگی انہاں پیرا تے کھلو کے میں بھی جوان سا میں بھی سونا سا اتنا پیادا سا انہاں قدمات کھلو کے میں عرض کی تی بارے لا آج تو نہ پیرا تے ویکھی آئی اپنے بندے دی باقی زندگی تک عبداللہ نو کبھی نارامت نہیں ویکھے گا رب نے ایک تو اٹھا کے کی کر دیتا اللہ اکبر فرمایا آج تو بعد جے تو ایڈا پکا وعدہ کیتا ہی آج تو بعد پھر کلا عبداللہ نہیں عبداللہ ابن مبارک تو ولیاں دا سردار اللہ یا اللہ اکبر عزیز دوست اللہ لبیک یا رسول اللہ اکبر اللہ اکبر عزیزو آقا نعمت صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانوں عمل سے بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے توجہ کرو بھئی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری توجہ کرو فرمایا شبابکا قبل حرامکا فرمایا جوانی نو
غنیمت سمجھ اج کڑیل بازو نہیں ویندیاں ویندیاں اے اکھاں دے سامنے کتنیاں دے سفید بال ہو گئے اور اکھاں دے ویندیاں ویندیاں کتنے ہوندے سن بازاراں وچ سڑکاں تے روڑاں تے اش اش کر کے ہوندے سن مگر ویندیاں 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 ہاتھ وچ کھنڈی آ گئی چلن تواری ہو گئے جڑے کدی کیڑی انداز نال سن اللہ اکبر اور کنے جوگے رہ گئے اور عزیزو اس گل تو خوف کرنا کہ کدیو ویلا آن تو پہلے آج اگر کڑیل بازو نے اپنے رابطے قائم کر لیا کیوں فرمایا جوان دی جوانی اللہ نے ایڈی پسند ہے کوئی سچا وعدہ کر کے رب دے حضور اپنی نیاز جبین رکھ دے وے اور پکا وعدہ کر لے لاجپال محبوب فرمایا مشرق تو لے کے مغرب تک اللہ 40 دن قبرستانہ تو جوان لی توبہ نے سبب عذاب اٹھا لینا ہے عذاب اٹھا لینا مگر ایسی لت پئی گناہاں دی ایسی چس پئی گناہاں دی ہڈیاں کمدیاں پین گوڑے کھڑکدے پہنے تے ہجے بھی اوتھی اللہ اکبر تو فرمایا در جوانی توبہ کردن شیوہ پیغمبری وقت پیری گرگ ظالم میشواد پرہیزگار جلے گٹیاں گوڑیاں تو رہ گیا چلن تو آوازار ہو گیا ٹور نہیں سکدا پھر نہیں سکدا کچھ کر نہیں سکدا اس وقت آگے رب دے حضور رحمت تو امید تے اس وقت بھی ساڑی ختم نہیں مگر مزہ تے تاں ہے نا کہ بندہ کڑیل بازو والا ہوئے اپنے مالک دے حضور جھکن والا ہوئے اور سننا فرمایا اے میری امت وَسِحْتَكَ قَبْلَ سَاقَمِكَ فرمایا سید نو غنیمت سمجھو سید نو اگر بارش بار چلی تو اللہ کو دعا مانگو اللہ کو دعا مانگو اللہ پاک سونے محبوب دا صدقہ وگرنہ یہ بھی ساڑھے عمل دا سبب ہے چوتھا جمعہ قیامت دی نشانی ہے چوتھا جمعہ ان دے وچ ہے نبی پاک فرمائے جب ضرورت نہیں ہوگی اس وقت بارشیں ہوں گی جب ضرورت ہوگی لوگ ترس رہے ہوں گے ایک قرب قیامت نبی پاک فرمائے قیامت کی نشانیوں میں سے ایک نشانی ہے جب ضرورت ہوگی بارش نہیں ہوگی جس وقت ضرورت نہیں ہوئے گی اولے بارش دھم دھم آئے اور زورن بارش ہے اے ویکھن والے نے اسی ہون ویندے پہاں بارش نو ویکھن والے نے اس بارش نو بڑی دیر پہلے دا ویکھیا ہے جلے بارش والے بارش بھیجنی ہے نا جلے بارش وسنی ہے ویکھن والے اولے ویکھے ہے بھی بارش کس وقت چ کتھے کیڑے موسم وچ وسنی اور یہ ساری گلاں ہوئی ہیں اللہ اکبر توجہ کرنا بس صحت قبل سقمکا فرمایا صحت نو غنیمت سمجھ کہ دے تم لاغر کمزور اور تسی ویکھیا نہیں چنگے بھلے ٹردے ٹردے اچانک اٹیک گر گئے چل دیا کتنے ساڑھی اکھاں دے سامنے کتنی ایسیاں فوتگیاں ہوئیاں نے کتنے ایسے اللہ اکبر ایک بندے نے میری ملاقات ہوئی 33 سالان دا جوان 33 سالان دا جوان شادی نو چاند دین بس بازار وچ دوست دستے نے بازار وچ ٹردا سی تے کروڑاں دا کاروبار کاراں تھلے مکان لے شہرہ وچ پلاٹ لے شہرہ وچ اللہ اکبر جس وقت تو بازار وچ چلدا ایک واری گریا نا حرام مغز خراب ہو گیا جس وقت خراب ہو گیا تھلے والا دھڑ کام کرنا چھڑ گیا اتنا گبرو جوان آج بھی تیرا سرخے ملاقات بھی ہے میں مل بھی جاننا مگر ان ویک کے عبرت حاصل ہوندی ہے اتنے کاروباراں والا کاراں وک گئیاں کوٹھیاں وک گئیاں پلاٹ وک گئے ہر چیز وک گئی صحیح اجے تک بھی سرکار فرمایا وَسِحْتَ قَبْلَ سَقَمِكَ اپنی سید نو بیماری تے غنیمت سمجھ آج تو سید ماندے کی دے اچانک بیمار نہ ہو اور فرمایا وَغِنَا قَبْلَ فَقْرِكَ اے تو اپنے مال نو غنیمت سمجھ اپنے مال نو غنیمت سمجھ
क्यों? फरमाया माल नूं इस वास्ते गनीमत समझ, झट नहीं लगदा करोड़ां विच खेलण वाले कौड़ियां नूं तरसन लग पैंदे ने। झट नहीं लगदा कौड़ियां विच फिरन वाले करोड़ां विच खेडण लग पैंदे नी। ये राज़क मेरा रब है। पासे पलट जान और एक जानी ओ मुल्तान विच एक पेट्रोल पंप दे सामने रेड़ी लगा के बैठा है, मूंगफली दी रेड़ी लगा के थल्ले लोग वड्डा वड्डा करके लिखवांदे ना फुला नाम है, फुला नाम है। उन्हें अपनी रेड़ी दे उत्ते जेड़ा बैनर लगवाया ना उनदे ते लिखिया सी सना फिना। जेड़े पंप ते खलो के मैं मूंगफली दी रेड़ी लाई बैठा ना, कदी इसे पंप दा मालक मैं हुंदा सी। जिना खा गया हर शय, हर चीज जाया हो गई, लुटी गई। अल्लाह अकबर। और फरमाया व फराग कबल शुगल का, अपनी फरागत नु शुगल ते गनीमत समझ। आज तू फारिग है, रब दे हजूर दे सकना है, किदे ना आवे केडा को मसरूफ हो जावे जिंदे हजूर हाजरी नहीं देंदा पे, फिर तेरा किदे भी जावन नु टाइम ना लगे। आज असी हदीस की रोशनी विच इस मकाम ते खड़े होया, इस मकाम ते व फिराग कबल शुगल का। साडे कोल टाइम नहीं जेड़ा अंदर बह के मोबाइल वेंदा पे ना, सक्का प्यो सदा पे ना पुत्र मेरी बार गल सुन ले, ओ आंदा है भी क्यों सद लिया। सक्का पुत्र चेहरे ते त्रेड़ियां लाख मिलदा पे प्यो नूं। अल्लाह अकबर। और फरमाया वह हयाती कबला मौती, अपनी हयाती नु मौत ते गनीमत समझ। अज वावे सेहत च ए, अज वावे लोरे विच जिंदगी दी मान ठाठ ते बाट फिरना पे, एडी ठाठ च कि तेरी अल्लाह शरी ते शाबत वाह वाह क्या क्या। ओ दिन नाम भूल, अगले रूत नक विच कन्ना विच रुई ठोस के अंगूठे बन के जिले फट्टे उत्ते सटदे ने ना, ते फिर अपना सक्का ही कैंची लिया के दिंदा है। इंज कमीज मौलवी साहब नहीं लानी भाऊ, इंज कमीज नहीं लानी, हुण कैंची पा। तू कैंची पा के जिले इंज चीरदे ने, इंज छिकदे पिंदे ना, अपने ही हुंदे सक्के भाई हुंदे ने। किसी दा बड़ा खूबसूरत जुमला उन्हें आख्या भी फिक्र कर ले, ए फिक्र कर ले जेड़े मुंह ते मिट्टियां झाड़दे फिरदे नहीं, फिक्र कर ले कि मुंह ते मिट्टी पानी सवाब समझदे होया ना पाना। ओ वक्त ना आ जाए तेरे मुंह ते मिट्टी पानी सवाब समझन, उनदे तू पहले पहले अपने आप नू अल्लाह दी राह। और फिर सारी जिंदगी जेड़े वेंदे नाल बहिंदे ओ आंदे ने एक वारी जनाजा पढ़े सारे पहले सारा सारा दिन सारी से रातां को रांदा वो सारे भज पैने। हुण की बनया अपने पिंड दे बंदे, हुण की बनया विखाओ ते सही। इंदी अमल दी रंगत वेखना चाहने आ, इंदे अमल ने इंदे चेहरे ते नूरानियत किन्नी दित्ती। बद किरदार ते चेहरा वेखांगे, बद इखलाक का चेहरा वेखांगे, बा किरदार आ ते चेहरा वेखांगे। ते जिले बा किरदार नु वेखांगे ना ते फिर खुदा याद आएगा। अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह, अल्लाह तेरा बड़ा करम है। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। तो प्यारे भाइयों, इस वास्ते ये पांच चीज़ां दर्द ते और भी बड़े ने, दर्द ते और भी बड़े ने। किसी ने ए बड़ी प्यारी गल की, याकूब नामी बंदा, उन्हें आख्या साबत जे हवास तेरे कर ले नेकियां रज के तू ओया रब रसूल क्यों बुला बैठा। आ रब वल्ले आ रब रसूल वल्ले भज के आई मौत थे तेरा सने कम तेरे। जेड़े कम्मां नूं बंदा लगा हुंदा काम उत्थे पैर आंदे ने,
آئی موت تھے اور رسنی کم تیرے اگے واسطے چل ہونی سج کے تو کی اک سن لو یعقوب تینو جدو ٹر پیو سارے منہ کج کے عزیزو فکر آخرت جتنا ہو سکے اس درد نو سمجھئے اے ہی ساری زندگی ہے آخر ہر چیز دھری دی دھری رہ جانی ہے از زندگی مل گئی مال مل گیا اولاد مل گئی غنیمت سمجھئے اپنے رب دے ایک ایک کرم نو غنیمت سمجھئے اپنے رب دے ایک ایک نعمت نو غنیمت سمجھئے رمضان آ گیا اے پہلا رمضان اے رمضان شریف پہلا جمعہ تسی پڑھ رہے جی اگلے سال کوئی بھی ہاتھ کھڑا کر کے نہیں کہہ سکتا اگلے سال میں امید تے دنیا قائم ہے مگر ایک پل دا بھروسہ اللہ سونے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا صدقہ جو سنیا ان تے عمل دی توفیق نصیب فرمائے ما توفیقی